مولا علی مشکل کشا آئے خیبر دے میدان اچھ تو سامنے دشمن وہ خیبر دے قلعے دے اتے ایک دروازہ سی باری جی لگی سی جدوں کوئی دو جاندہ سی پہلوان تو ان دا جسم ویکھ کے ان دی بہادری ویکھ کے ان دے لڑدے ہی کو نہیں سی جدوں مولا علی مشکل کشا آئے نا تو اس روٹین دے مطابق باری لا کیا میں آواں تے شیر خدا فرماندے نا اج تیرے ہون دی لوڑ کوئی نہیں، اج میں آپ حیدر قرار آ گیا کہہ دو یار سبحان اللہ سر، آج میں حیدر قرار آ گیا۔ مولا علی مشکل کشا سامنے آئے آتا ہے اپنا تعارف کراؤ، مولا فرمایا پہلے تو اپنا تعارف کرا تا میں نو خیبر دا ذرہ ذرہ جان دے جو میرا نام مرحب ہے۔ علی بادشاہ فرماندے تینو خیبر دا ذرہ ذرہ جان دے میرے ولو ویکھ میں نو کائنات دا ذرہ ذرہ جان دے جو میری ماں نے میرا نام حیدر کے کہا Darbo